تیرے ذہن اچ اللہ جانے کے کجھ ہائی، ساڈے دل اچ صرف وفا ہائی۔ توں بخت دے ٹل تے کیتی وتے ہوں، تیرے گھر دی سجن جفا ہائی۔ سنگ نوہی چھڈیا رستم جایا، بھاویں کل کائنات خفا ہائی۔ ڈنگ جھلن توں بعد محسوس ہویا، سپاں نال سلام دعا ہائی۔ کوئی دور ہا تیرا ناں سن لواں ہا، ٹھر ویندی ہائی لوں لوں اے۔ ہن ہسڑ پواں تاں وی کدی نہیں کیتا تیرے شہر دے پاسے منہ اے۔ تینوں اصل نذیر دی فطرت دی لگی چرکی آن کے سونہہ اے۔ جیڈا لجدار تے مخلص دسدا ایں، ایڈا اندر دا کافر توں ایں۔ کوئی دور ہا اسی وی خاص ہاسے، سانوں عام کتوئی وت چھوڑ گیوں۔ ساڈے مل دی کہیں نوں بھل کوئی نہیں، بے دام کتوئی وت چھوڑ گیوں۔ اساں کے پتھر مزاجاں نوں پہلے رام کتوئی وت چھوڑ گیوں۔ دھینگی سانجھ بنا کے بے دردا بدنام کتوئی وت چھوڑ گیوں۔ الحمدللہ سکھی ڈنگ پئے نبھدن، ہتھ سنگت حریص توں دھو کے۔ ساڈا کے گیا اپنی نسل پنائی، ساڈے دشمناں نال کھلو کے۔ اوہدے پچھلے ڈنگ زندگانی دے میرا دعویٰ نبھسن رو کے، جیہڑے بھونکن کتے سائیاں نوں ذل مردن ہلکے ہو کے۔ چٹی چٹن دا مقصد فطرت نہیں، ہوندی لہو دی کجھ تاثیر اے۔ توں سجن نوں کتیاں نال رلینا ایں، وی ظلم دی یار اخیر اے۔ پچھ سجن دا رتبہ خالق توں، نہ کہیں نوں سمجھ حقیر اے۔ ساڈی دانش سوچ بازاری نہیں، تیرا اپنا ہی غلط ضمیر اے۔ اگر ویڈیو اچھی لگے، لائک، کمنٹ تے چینل سبسکرائب۔ رائے اظہری کلیار۔